سادیاں دے گھر ویکھنے تے چلیے اما وڈی نہیں اس وڈی دائی جی ایک گل بھی کیتی سنیا ہے تے جگ جھک جاندا ہے او بندہ دلوں کنجوس ہے پھر سبحان اللہ نال سی سرکار دے حسن دے سبحان اللہ سے کہہ چھڑے اس پھر ہور کتے کہنی ہے سنیا ہے زمانہ روک جاتا ہے اینی سونی چال سادیاں دے گھر ویکھنے تے چلیے اینی سونی چال سادیاں دے گھر ویکھنے تے چلیے آیا ایک لال سادیاں دے سنے آئے دنیا تے اے دا کوئی توڑ نہیں لکھ میں حسین پر اے دا کوئی جوڑ سنے آئے دنیا تے اے دا کوئی توڑ نہیں لکھ میں حسین پر اے دا کوئی جوڑ نہیں سب مثال سادیاں دے گھر ویکھنے تے چلیے سب مثال سادیاں دے گھر ویکھنے تے چلیے آؤ میرے نال آؤ میرے نال سادیاں اور آخری کلام مولا تعالیٰ دی بارگاہ دے وچ جڑا مرید علی ہے نا کوئی بندہ محفل وچ اٹھی کے نعرہ مارے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ نعرہ حیدری میلاد النبی جشن عید میلاد النبی صدا قرآن مصطفیٰ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا سارا ایوارڈ بھائی سلیم میرے تو گلا پڑھن دی کنڈیشن بالکل ہے ہی نہیں لیکن وہ پڑھا رہے ہیں ہماری مہربانی اللہ تعالیٰ انہوں نے کاروبار برکت پاوے ایک کوئی بولو آمین انی برکت انی برکت زمانے تے کوئی پیر وکھا پانچ سیکنڈ ہاتھ لے نہیں کرنے تھے کی کہنے ہاتھ لڑا کے کہنے انی ورگا زمانے تے کوئی پیر وکھا انی ورگا زمانے تے کوئی پیر وکھا اہلی بات محمد دا زمانے تے کوئی پیر وکھا مینوں
بلا توجہ گلشن صاحب تسی بیٹھے ہو اداہت ید اللہ چہرہ وجہ اللہ کچھ ہاتھ کھڑے کر کے بولنا سبحان اللہ میرا ہاتھ ید اللہ چہرہ وجہ اللہ ایتی صورت کی کوئی تصویر وکھا مینوں انی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں بولو نا انی ورگا زمانے تے کوئی پیر وکھا انی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں اچھی ذات انی دیئے کائنات انی دیئے بڑا جوش سبحان اللہ بڑی سونی آپ لے گیا اچھی ذات انی دیئے جتنی کسے گیری جاگیر وکھا مینوں انی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں انی ورگا زمانے تے کوئی پیر وکھا مسجد کعبے وچ آمن ہے مسجد وچ جاون ہے یعنی جدو اس دنیا دے ظاہری طور تے آئے تے اللہ دے گھر کعبے دے وچ آئے جدو شہادت ہوئی مسجد وچ پھر کہنا چاہیے جتنی کسے دیوی تاکیر وکھا مینوں انی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں انی ورگا زمانے تے کوئی پیر وکھا جڑا ذکر علی سن کے محظوظ ہویا ہے محظوظ ہویا ہے خوش ہویا تو ہاتھ ایک باری لوئیاں جو کٹ کے اچھی ہاتھ کر کے بولے سبحان اللہ حاکم علی حاکم اے شیر جلی حاکم آج دی حاضری کا آخری شیر زمانے تے پر یاد لڑا کے بیٹھے دو انی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں اہلی بات محمد دا او کوئی وکھا مینوں انی ورگا زمانے کوئی پیر